میرے پیارے مسلمانوں سپیشل اے ویڈیو کچے دے جڑے سارے مسلمان ڈاکو بھرائن یا لادھی گئیں کے چھوٹو گئیں کے بلوچستان یا پورے مسلمان جڑے غریب دے ظلم کرن انہیں کو میں رب کعبہ دا قسم لینا میرے سونے بھرا مسلمانوں کو تکلیف دیون چھوڑ دیو. میرے سونے بھرا رب کے نے منگو اللہ تو کو ڈوڑی دے سی. غریب دا حق کھوسو غریب شو دے جو مزدوریاں کر کے اتھا من کے 40-50 ہزار دے کے موٹر سائیکل چھکینن انہیں کنے والا تو موٹر سائیکل خاص گندے وے. میرے پیارے مسلمان بھراو میرے نبی علیہ السلام نے فرمائے مسلمان نہ جڑے ایک جسم دی مانند ہے. جسم دے کئی حصے کو تکلیف دے سو پورے جسم کو تکلیف دی سی. لہذا خدا را چوٹی زمین دے کیتھو تے ہی وے ڈاکو خدا را مسلمان تے رحم کرو. اللہ کنے منگو اللہ تے میری رحمت وسیع ہے میں کدے کرے سا میں کنے منگو تے صحیح تو کیوں میری مخلوق کو تکلیف دینے وے. اللہ تے میری مخلوق تے رحم کرے سو میں تھوڑے تے رحم کرے سا کیوں تو مسلمانوں کو تکلیف دینے وے. میرا حدیث قرآن مجید فرمانا پہ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ صبر کرو نماز پڑھو ان اللہ مع الصابرین صبر والے میں نالا. ٹھیک ہے تو کئی بندے تکلیف دیتی ہو سی کئی ادارے تکلیف دیتی ہو سی انہا مقصد یہ نہیں تسا غریب مسلمانوں کو تکلیف دیو. خدا را میں امید کرے نا اج کے نے تسا جہے بندے ویڈیو دے دے پے اج کے نے توبہ کرے سو اور اللہ دی مخلوق تے رحم کرے سو. اللہ تعالیٰ سے سارے مسلمانوں کو